پاکستان دیاں خطے وچ امن لئی کوششاں ہور تیز۔ وزیراعظم سعودی عرب فیلڈ مارشل تہران اپڑ گئے۔ وزیراعظم شہباز شریف دی سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نال ملاقات۔ وزیراعظم آفس دے مطابق ملاقات وچ نائب وزیراعظم اسحاق ڈار وی موجود سن۔ جدہ دے قصرِ اسلام اپڑن تے سعودی ولی عہد نے شہباز شریف دا استقبال کیتا۔ دوناں رہنماواں دا باہمی امور تے دو طرفہ تعلقات تے تبادلہ خیال۔ خطے دی صورتحال، ایران امریکہ مذاکرات دے حوالے نال وی گل بات۔ وزیراعظم قطر تے ترکیہ وی جان گے۔ فیلڈ مارشل سید عاصم منیر تے وفاقی وزیر داخلہ محسن نقوی دی اعلیٰ سطح دے وفد نال تہران آمد۔ تہران ٹائمز دے مطابق فیلڈ مارشل عاصم منیر تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی وچ ملاقات ہوئی۔ ISPR دے مطابق دورہ جاری مصالحتی کوششاں دا تسلسل ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا کہ فیلڈ مارشل عاصم منیر نوں خوش آمدید کہندیاں ہویاں خوشی ہوئی ہے۔ ایرانی وزیر خارجہ نے پاکستانی وفد دے استقبال دی ویڈیو جاری کر دتی۔ ایران امریکہ مذاکرات دا اگلا دور ممکنہ طور تے اسلام آباد وچ ہوئے گا۔ پاکستانی ناقابل یقین ثالث ثابت ہوئے نیں۔ ترجمان وائٹ ہاؤس دی نیوز بریفنگ، آکھیا امریکہ پاکستان دی دوستی تے انہاں دیاں کوششاں نوں سراہندا ہے۔ ایران دے نال نتیجہ خیز گل بات جاری ہے۔ اسی باقاعدہ طور تے جنگ بندی وچ توسیع دی درخواست نہیں کیتی۔ دوجے پاسے اسلام آباد وچ مذاکرات دے دوجے دور دیاں تیاریاں۔ ذرائع دے مطابق مذاکرات دے دوجے دور وچ جے ڈی وینس، سٹیو وٹکوف، جیرڈ کشنر شامل ہون گے۔ ایران ولوں سپیکر باقر قالیباف، وزیر خارجہ عباس عراقچی تے ہور نمائندگی کرن گے۔ ایران دی بذریعہ پاکستان امریکہ نال پیغامات دے تبادلے دی تصدیق۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا کہ ہن جیہڑے وی مذاکرات ہون گے، مکمل جنگ بندی لئی ہون گے۔ اسلام آباد مذاکرات توں بعد وی پیغاماں دا تبادلہ جاری ہے۔ مذاکرات دے دوران مکمل جنگ بندی، پابندیاں ہٹاؤن تے جنگ وچ ہوئے نقصاناں دے ازالے تے گل بات شامل۔ افغان طالبان دی باجوڑ وچ پاکستانی سول آبادی تے گولہ باری، دو بچیاں سمیت تن افراد شہید تے تن شدید زخمی ہو گئے۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فوج دی بروقت کارروائی دی وجہ توں فتنہ الخوارج دی دراندازی دی کوشش ناکام بنا دتی گئی۔ ناکامی توں مایوس افغان طالبان نے پاکستان دی سول آبادی نوں نشانہ بنایا۔ پاک فوج دی فوری جوابی کارروائی، افغانستان توں فائر کرن والی گن پوزیشن نوں تباہ کر دتا۔ پاک فوج دی جوابی کارروائی وچ افغان طالبان دا بھاری جانی نقصان ہویا۔ ملک وچ بجلی دا بحران شدت اختیار کر گیا۔ مختلف علاقیاں وچ 8 توں 16 گھنٹے تک دی لوڈ شیڈنگ۔ لاہور وچ ہر 1 گھنٹے بعد بجلی دی لوڈ شیڈنگ۔ سندھ دے مختلف شہراں وچ وی حالات مختلف نہیں۔ گرمی ودھدے ہی طلب تے رسد وچ وی واضح فرق۔ ملک وچ بجلی دی طلب 22,000، جدکہ پیداوار صرف 15,400 میگاواٹ۔ شارٹ فال 6600 میگاواٹ تک جا پہنچیا۔ تے مدینہ منورہ وچ گرج چمک دے نال موسلادھار بارش، ملحقہ علاقیاں وچ وی بدل خوب جم کے وسے۔ مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم وچ وی باران رحمت خوب جم کے وسی۔ گنبد خضرا تے وسن والی بارش دے روح پرور مناظر، زائرین نے بارش دے دوران اللہ دے حضور دعاواں کیتیاں، شکر ادا کیتا۔